السلام یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائیہ فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم مناصرم ودلیلم وعینا اتاؤ تسکنہ وردکتوم وتمتعہو فیہا طویلہ. یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام. نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد. یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم یا مولتیا. درود بر اہل بیت محمد. تمام مریض مومنین دی شفا، مرحوم مومنین دی مغفرت، شہداء ملت دے بلندی درجات، حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت ہوائی دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات. جیو پہ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم. ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام زمن علیہ السلام دی سلامتی خوشنودی اور بادشاہ دی ظہور پاک کی تاجیل دی خاطر بھی زبان معطر کرو صلوات باوازی بلند. صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم. بسم اللہ الرحمن الرحیم. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا. حکم ہے بخاری صاحب قبلہ دا بھائی صاحب شاہ جی جناب گوندل صاحب اٹھ گئے نے مہربانی مولا دے بہت پیارے مداح خان ایک قطار مداح خانہ دی ذکر تلاوت کر گئی میرے بعد ایک طویل قطار ماشاءاللہ شام تک. تھوڑا نزلہ چیسٹ انفیکشن دی وجہ تو میں اس قابل نہیں جو میں زیادہ پڑھ سکتا. بخاری صاحب دا حکم آئی حاضری ہو گئی زیارت ہو گئی. انہیں ایک حکم دیتا ہے وہ دی تعمیل کرا. عقیلہ آل محمد مسنہ توحید و رسالت محافظہ مقصد امامت کربلا دی شیر دل خاتون مسنہ حسینیت 5 بندے مزید سارے ہلاؤ تو مشیرہ امامت سیدزادہ اس بی بی دے فضائل کو یا لمزہ کر کتنے پڑے جدے کولوں وقت 5 امام پوچھ کے ٹور دے ہوں. اس بی بی دی فضیلت اور دکھ دیا 4-4-17 اور طالب دعا. ثابت ستم کی فوج پہ الزام بیٹا مجھے دیکھیں گے. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. پھر آکھ دیئے ثابت ستم کی فوج پہ الزام کر دیا سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا بی بی نے تخت شام کو نیلام کر دیا. یا علی علیہ السلام اس لافتہ کی بیٹی نے دربار شام میں علی لافتہ دی لافتہ بیٹی او بھائی اس رستے تو آؤ میرے بھائی تو یا جلدی آ کے تشریف رکھو. آؤ بسم اللہ کریے آؤ. ہاں انتہائی معذرت جوان پارک نہیں بچویں گام تو سی چیو کر دے جدو دل کرے واڑو مجلس سے ازائے.
یا علی علیہ السلام جتی پائی ہوئی ممبر تے جتی نال آ گیا مہربانی کرو ایک گل کیتی جاواں بابا جی شاہ بخاری سردار دے دربار تے قرض کیتی جاواں بھاویں میں اتھے کھڑا ہویا چاہے تساں ہو اتھے بیٹھے ہوئے جیڑا بندہ امام حسین علیہ السلام دی بارگاہ چاہے وہ پہلے کسے کو پوچھ کے امام بارگاہ دے میں نے یاد کرے جو دا مطلب کی ہے امام دی کچہری معصوم دی عدالت دیکھو اسی اپنے پنڈ دے نمبردار دے ڈیرے تے جا بویے کسی ایم پی ایم نے کل اپنے دفتر کسی وڈے افسر دے دفتر جا بویے تے احترام نال بیٹھ دیں کوئی ایسی حرکت نہ ہو جائے جدی وجہ تو صاحب ناراض ہو جائے دنیا دا چند دنہ دے صاحب دن ناراضگی اگر ملحوظ خاطر رکھ دے ہو تو حسین دی محفل وچ معصوم دی کچہری بھی ملحوظ خاطر ہو سانو داد دینا ضروری نہیں نعرے مارنے وہ تہاڈا اپنا نصیب ہے وہ جتنا ہوئے گا قبلہ عبادت کر لو گے مگر معصوم دی پاک بارگاہ دی عزت نو ملحوظ خاطر رکھو میں روز آکھداں پھر پیاداں جڑیاں قوماں نعمتاں دیاں قدراں نہ کرن اللہ انہاں تو نعمتاں کھس لیندا تے آزاداری تو بڑی نعمت کوئی نہیں آؤ جی میں دل کرے آؤ مگر کم از کم انج تے آؤ نا جی میں بندہ شریف امام دی کچہری جاوے اس لافتہ کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو سبحان اللہ سبحان اللہ تلوار اٹھانی نہیں جنگ کرنی نہیں شریعت اجازت نہیں دیں دی یزید مقامنا بھی ہے حسین بچامنا بھی ہے اس لافتہ کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو اور خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں اتارا یزید کو بڑی مہربانی بڑی مہربانی بسم اللہ تو سانجیو جی پڑے بچے جی من بالکل اختصار نال دکھ دیا بیٹا آج تھوڑی مدد کرنی کو سی طبیعت نہیں ٹھیک مہربانی مائک کھلا رکھسو میں ہٹا بھی صحیح تا میری گزارشات میری قوم تک پہنچن آؤ اپنے نال عہد کریے اپنے نال وعدہ کریے اس پاک صفتے اس تو وڈا کوئی نصیب اللہ ہے کوئی مقدر اللہ ہے جڑا امام حسین دی مجلس پاک کے چاہ جائے ہر بندہ اندر نہیں آ سکتا بابا جی خاندانی ازادار ہو پھوڑی وچھاندے ہو سید سردار فقیر دی بارگاہ بھائی جان مرشد زادہ تساں کدی روز پھوڑی وچھانا لے روز ازاداری جا کدی نوٹ کرنا کچھ جی ایسے ہوندے نے جڑے گھروں تے ٹور آندے مگر اتھے سڑک تے پھر کے تھوڑی دیر اپنے کم کر کے صرف بندیاں نو وکھا کے جو میں آج دربار شاہ بخاری آیا اتھو ہی ٹور جاندے کیوں نہیں اندر آندے انہوں دا آنا قبول نہیں تھوڑا آنا قبول ہے تو اندر آ گئے ہو اب جیویں جیویں بھائی جان جیویں جیویں منزل ودی گئی انجے ذمہ داری ودی گئی اب جب ایتھے تشریف لائے تو ذرا اپنے مقدر تے غور کرو علی زین العابدین علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد اجل ذاکر رکھ دینا جی اسی سارے آدھے ہیں کسی دے موڈے نالو سن چاچا جی میں انج نہیں پڑھے یقیناً جڑے انج پڑھ دے نے انہاں تھائیں پڑھے ہوئے گا میں مرشد انج پڑھے بھی علی زین العابدین مجمع سے نہیں بیٹھ دے رومن والا اپنا مقدر ویکھی چوتھا بادشاہ باندھن اس راہ تے جتھوں تے اندر آونے جدہ تو رون واسطے ہمیں چوتھا امام اٹھ کے استقبال کرتا جدہ تیری ہائے بلند ہوئے او خالق نو آدن مالک انہاں دی شفاعت نہ کراں کہندی کراں انہاں کوئی میرا گھر کربلا اجڑ دا ڈٹھا ہے بیٹے ہمیشہ مہربانی انجی آؤ جو میں دروازے تے چوتھے امام ملنا ہے مجلس اچ باوضو آؤ ایک کیمرے شیمرے ہو مجلس دی حد تو باہر رکھو
کسی دی تصویر بنان دا کسی نال تصویر بنان دا شوق ہے سڑک تے بناؤ مظلوم دی بارگاہ چ اس کیمرے دا خیال رکھو جڑا حجت دی طرف تھوڑے چہرے تے لگ گئے ہاں جڑا مالک دی طرفوں سیدزادہ حسنین شاہ جی ساڑیاں نیتاں تے لگ گئے معاف کرنا ہر جمعے دی رات ساڑھے گھر حدیث قصہ تلاوت ہوندی ہے باو جی ہوندی ہے ہر مجلس تو پہلے پاک نبی دی دھی دی چادر والی حدیث اسی تلاوت کر دیں گل توڑے واسطے آئی اگلی گل ماما بہنا بیٹیاں واسطے ایک بزرگ گل کی تھی تے سید تیر اور جگر گوندل صاحب لگی ہے سیدزادے فرمائے او بی بی او عورت حدیث قصہ نہ پڑھے جدے اپنے سر تے چادر نہ ہوئے عالیہ دی کنیز ہوئے تو سر تے چادر ہوئے علی زین العابدین دا غلام ہوئے تو شرابی تو متنفر ہوئے شرابیاں دے مجمع چ رول رول کے پردے سے مر گئی علی دی تھی چونکہ اس مجلس سے زیادہ سلسلہ ایسا ہے اسے چوندیاں نے برامدگیاں میں منت کی تھی شاہ صاحب دی دیگر مدہ خانہ دے حوالے کرو میں نے کوئی اور حکم دے حسین بھائی انہیں ایک حکم دیتا ہے وہ دی تعمیل کردہ جتھے علی دے پترہ نہ یانا اتھے دھی دو واری آئی میں بسم اللہ کراں جتھے کدے بھراوان نال نہ یانا اتھے بھر جائیاں لے کے آئی اللہ توڑا بھلا کرے جوانی نے اے جڑا توڑا غمگین چہرہ ہے اے جنت واجب ہے میں کہنا کسے واسطے ہائے کر کے اچھا رو کے کسے دی خوش آمد ضروری نہیں مولا دے میں ذمہ داری نال پیادا مولا دی رضا واسطے اے دکھ والا چہرہ بڑھیا چھویں امام پاک دی حدیث ہے جنت واجب ہو گئی علی اکبر بادشاہ دا صدقہ جوانی مانو اے توڑا جوانہ دا ایڈی دنیا دے جوان ایڈی شدت دی گرمی ہے اسائشاں لب دین ٹھڈے علاقے سیر کرن جان دین میری قوم دے غیور جوان اپنے کم کار آرام چھڑ کے شدت دی گرمی ہے دیاں بہن نال لے کے غریباں دی پھوڑی تے آب ایدہ بڑا عجر ہے ایدہ بڑا مقام ہے ایدہ بڑا سلہ ہے دو دفعہ علی شام آئی پہلی دفعہ مخدومہ آئے تو اپنی زر خرید جاگیرے 72 گھنٹے کھڑی رہی جتھے مخدومہ شام دی قبر ہے نا اے سیدہ امتی ہو بابا جی تو ستے سے تزواری دے سنگتی بھی ہاں اے پورے 14 کلومیٹر دمشق تو باہر جاگیرے حضرت جعفر تیار نو مرشد زادہ آکے تھے آلیہ 60,000 دینار دی خرید کروائی آئی میں شاید بابا تو نہیں یاد اسی علامہ ناصر عباس شہید دی زندگی ہے انہوں نے گھر مجلس آئی میں کسے مضمون 60,000 دینار رکھے علامہ شہید بندیاں نہیں بیٹا سامنے جی میں تو سب بیٹھے ہو اٹھ کھلوتے ماتم کر کے انہاں کہ علی رضا یہ 60,000 دینار دی وضاحت کی تھی کرو بچے سمجھ دیں 60,000 روپے سکے یہ روپے سکے نہیں یہ 60,000 تولے سونا کمپیوٹر کیلکولیٹر دے دور شریف گھر جا کے وزن کریں ایک قبر واسطے کیڈی مہنگی جاگیر لئی اکبر دی ماں واہ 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 مرحبا جرکم اللہ مرحبا جی آکھاں جیند مانو اتنا وقت لگ دے تو سا میرے مزاج طبیعت آوازل نہیں ویکھیا میں مرشد زیادہ کوشش کردہ میں بھی سادات مومنین دی سید انہیں خدمت کرا جو گرمی اپنا وقت قیمتی لے کے غریب کا وقت قیمتی ہوئی ہے جڑا حسین دی مجلس ہے تو اڈا قیمتی وقت عبادت جی گزرے اگلی سطر پیاداں دوجی دفعہ پہلی دفعہ آئے 72 گھنٹے کھڑے رہے 3 دن دوسری دفعہ آئے تھوڑی سنگت مختصر ساتھ 2 بے موسم بڑھڑے میں صدقے ہو جاواں ایک 27 سال دا ضعیف دوجا 9 سال دا ضعیف ایک خون رو رو کے بڑھڑا انجھے ہائے کر دے آنا دوجا پیو دی اکھاں دا خون صاف کر کر کے بڑھڑا میں کروڑ زندگی قربان کر دیا علی حسین آکے علی زین العابدین جی اماں
اے باغ ہے میری ملکیت. جی اماں بے شک. سجاد میرا دل ہے میں اپنی ملکیت اچ بہ کے قاتلاں دے شہر دے باہر غریب بھرا دا ماتم کرنا ہے. اماں بسم اللہ پوچھن دی کیڑی لوڑ ہے جی میں دل نے روو. پھر جڑا نال غریبی دا برکا ہی نا چاچا تیرا بھلا ہوئے. چھٹی داڑی والے بزرگ انہاں بیٹا لمحہ نہیں لائے انہاں سمجھ کے ہائے کیتی ہے. میں کہ غریبی دا برکا عالیہ مخدومہ نو بیٹا اللہ دو برکے عطا کیتے ایک امیریت یعنی وطن تے ایک غریبیت یعنی پردیس ہے. امیری دے برکے دا نام عباس غربت دی چادر دا نام فضا. میں صدقے ہو جاواں بھلا ہوئے توڑا بزرگو. میں کروڑ بسم اللہ کراں. غریبی دے برکے نو آکھیا نے اماں پہلی دفعہ آئی ہم نہ میرے نال آئی میرے مقتول تے مظلوم بھرا دے سر والا نیزہ. اماں نیزہ لایا نے ایک درخت نال. درخت دا نام ہے تگر. توڑی ساڑی زبان شرین و تگر رکھ دن. اسے شاہ بخاری توڑی اپنی بھائی جان پینڈ گرائیں شرین دا درخت ہوئے. آج تو مجلس سے ازائی کل دیگر ٹوڑ جامنا. آجو قبلہ آجو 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 بسم اللہ. رستہ بنا دے منا بادشاہ دے سنا خانہ دا آزاداران دا رستہ بنا دے منا. آؤ قبلہ. جی بے شک اجازت ہے. آؤ جی. سید امتی ماتمی ازادار تے مکانی اکٹھے مجلس سے چاہے یا تو ہی صاحب قبلہ بھائی جان تو اڈے آن تے میں رستہ منگیا ہے. یہ روندے پہ آن انہاں رون چھڑ دیتا ہے تو ان رستہ دیتا ہے. تسی آ کے بہ گئے پھر رون لگ گئے. میں رستہ منگن اللہ مرد آئی تو آمن اللہ مرد آئی. میں صدقے ہو جاؤں. صرف پاک عالیہ سین دے مکانی سمجھ کے انہاں رستہ چھاڑ دیتا ہے. تو میں اس بی بی دا قتل پیا پڑھدا جیڑی جتھے راہ منگیا لوگ پتھر مار دیا. میں صدقے ہو جاؤں. جتنی دفعہ رستہ منگیا اتنی دفعہ زخمی ہوئی. الحمدللہ تو سہائے کر لی عبادت دی تکمیل ہو گئی. کمال نام آ گئے. کمال پہلے تو موجود جو کمی بیشی رہ گئی نوکری پوری کر دیں گے. میں بالکل قریب تو جا کے ایک سطح رکھاں. لوگ آکھتے ہیں نحوست شرین دا درخت نہ لایا کرو. یہ شرین دا درخت نحوست نہیں. روایات ازائج قلب عباس لکھنوی مجتہدن انہاں لکھے دیگر دا ٹیمائی شام دا ملکائی اجڑے ہوئے سیدان دا کافلائی برامان دے سار نیزیاں تے آن تے بہنہ نالن. شوکت ناز ایک شاعرن حافظ آباد دے انہاں دیاں دو سطرن تے من بڑیاں پسندن. بند بڑا کمال لکھ دن اللہ زندگی کرے. انہاں دو سطرن لکھیاں 9 ویر مرا کے 6 بہنہ تور شام دے پاسے گئیاں ہن سار پتران دے نیزیاں تے تلے ماما ٹر دیاں رہیاں. آفرین مرحبا. وہ ناصر شاہ ہو میں تو اڈے انتظار ہی چاہیے. آجو جی میں پھر پڑھ دینا. ہم سر پتران دے نیزیاں تے تھلے ماما ٹر دیاں رہیاں. چلو چاچا تو سا حکم دیتا ہے انچا پڑھا. ہم سر ویران دے نیزیاں تے تھلے بہنہ ٹر دیاں رہیاں. سانگاں دے سانگے سفر نبا کے تے شام آئیاں بہنہ ویدیاں پیاں. اگر قلب عباس پٹا لکھ دے پہن عالیہ دے ویدے معاف کرنا. میں روز ممبر تو آدھا اگر 100 مسائب نہ 100 2 ہی کسے نہیں پڑھے. 100% چو 2% بھی نہ ساڑی پڑھن دی جرت نہ تو آڑی سنن دی بسات تے طاقت. وہ جڑے 2% دے انہاں چوئی سن ڈر ڈر کے پڑھنا پہندے. مارنا مقصد نہیں ہوندہ رواؤنا مقصد ہوندہ ہے. بہنہ ویدیاں پیان تے بیرا دا سار شرین نال لٹکایا نے.
غریب دے کٹے سر دا خون لگے شریں دیاں شاخاں تے دیگر دا ٹائم آئی حسین مظلوم دا خون لگا تے درخت رونا صرف رویا نہ ادھے پتے مرجھا گئے تھوڑی آبادی جتھے بھی ہوئے جا کے غور کرنا آج بھی دیگر لے شرین دا درخت حسین دا آزادار بڑھ ویسے مرجھا من لگ گیا سی میں بسم اللہ کراں اور ناصر شاہ راضی راسو بڑے علم چھے فی الحال زیادہ دیر کھلونا میرے واسطے ممکن نہیں ہوندہ بے کے غریبان دے دکھ میں پڑے کدی نہیں اتھے 2:17 تے ایک وین کرن لگا فضت گئی تے واللہ عالیہ میرے کولو نہ پوچھو آو اکھی نال ویر دے خون دا معجزہ وکھو مخدومہ تیز قدمہ نال چل پے عالیہ کے ڈٹھے تشرین دے ہر پتے چو خون ہے وچ مسافر دی خوشبو ہے سفید پرندن خون پران تے لا کے اپنی زبان چ ودیا دینا ہائے حسین حسین دا خون پارتے لگ دے پرندے بھائی جان وین کر دیں مٹی تے ڈھے کے مار وین دیں کتنی دیر برداشت کرے بھرا دے قتل دی اینی گواہ زخمی ہاتھ کر بلال ودھا کے رو رو کے پیا دیں پکھی مردے وین دیں بہن جی دی ودیا مرحبا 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 عظم اللہ حجورکم حسین پکھی مر گئے نہیں بہن جی دی ای میں کتنا جیونا ہے ویک میں دو جی دفعہ شام آئی کھلیاں اے ہائی پورا تعارف آنا لی حسین دی بہنے آئی 4 سال بعد ہے تے پوچھ دی پئی ہے چوکھا جیونے چوتھے درخت نال عزیر بن تمیم نامی مالی لکیا بیٹھا ہی فقیر دی بارگاہ کھڑ کے اتنے سادات دی موجودگی میں اتنا ہی پڑھ سکساں جنہوں سمجھ آئے دا نصیب ہائے وہ کرے جدے بات ذہن تو دل تک پہنچے او بندہ ہائے کرے منت تے جبر نہیں انہوں پتہ لگ گئے مالک آ گئی بھائی جان اس 4 سال دی باغ دی آمدن اکٹھی کر لی عالی حسین دی کنڈ پیچھے آکے اس بے غیرت 4 سال دی کٹھی آمدن مخدومہ دے سارتے رکھی میں انجی پڑھ رہا نہ گڑڑی باری آئی اکبر دی ماں تھکی ہوئی آئی چاہ نہ سکی تے سا موک گئے بس اتنا اشارہ ضرور کی تھی جاواں جتھے جھنے نال ندی پہی باندھی آئی آلیہ جھنے تے پانی دا رنگ سرخو من لگ گیا دیگر دا ٹائم قاتلان دا شہر علی زین العابدین زخمی سجاد زخمی ماں دا جنازہ سار جھولی چپا کے پیادن جنہ برکا لٹیا ہے کفن کی میں منگا آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ اور ناصر شاہ جی الحمدللہ جتوئی صاحب قبلہ بھائی جان ماحول بن گیا تے عبادت ہو گئی روایتاں تا ساڑھے تو پڑھیاں ہی نہیں جان دیا اور خصوصاً روایات پڑھیے بھائی جان گواہی دیونا ہے سید تے پیرہ تے چل کے مجلسی چو گھر ہی نہ جاون جنازے چو بینا ہے نہ تو کفن نہ لمے نہ میرے حسین دا کفن لوٹ لیا دعا منگی کرو پردیس اچھ کوئی نہ مرے چارے قضا وقت پردیس دوے مرد مر پوے شاءاللہ کسے شریف دی تھی سا مقدیاں گھر تو باہر نہ ہوئے پردادار جنازے دیاں اضافی شرعی ضرورتاں دیاں شام دا ملک ایک قاتلان دا شہر زخمی جنازہ ہے اکلے سجا دن وقت میں انجی اس روایت نو پڑھے تھوڑی دیر بعد امامت اپنے اختیارات استعمال کرنے شروع کی تے انجی پڑھ سکتا تطہیر دا پردہ گیا جنت چو تخت آ گیا آب کوثر آ گیا حوا مریم تے آسیہ آ گئیاں عالی حسین دا جنازہ جنتی تخت غسل دین علی فضا مدد کرن والیاں حوا مریم تے آسیہ علامہ وزیر حیدر علی پور گلوں آلے گاڑ مراجے میرے تو پہلے پڑے آئی تے مجلس مک گئی آئی انہاں کیا دیگر غسل شروع ہویا تے رات ڈال گئی آفرین آفرین مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ مرحبا اجرکم من السیدہ انہا کوکان دا صدقہ مالک دعاواں استجاب فرماون عالیہ دے زخمہ دا صدقہ ہے ہاتھ کمینے دے محتاج نہ ہومن بھائی ساجد شاہ جی دعا کرنا تے میں 70 دا نتیجہ پڑھا جی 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 پھر آگ دینا دیگر شروع ہویا سوال سنے نے بندر صاحب جعفر بھائی سوال بڑا اوکھا ہے توڑا عمرے میں جواب دے دے ماں میں کدی ذاتی گلہ نال مسائب نہیں پڑیا
ایک تجربے نال اس گل دی میں بھی سمجھ آئی اج تو بھائی جان 4 سال پہلے میرا 26-27 سال دا بھائی آئی پھپھو زاد آئی آ جاؤ تسی آ جاؤ راہ بنا لو خیر کدھا ہی نہیں ویندی مجلس آؤ مدا خان پہ آندے نزادار پہ آندے رستہ انہوں بھی بنا دیو اس بی بی دا صدقہ جڑی راہ منگدے ہیں زخمی ہوندی رہی رستہ بھائی جان واسطے بھی بنا دیو مدا خانہ دی طویل قطار ہو گئی سوال ہوئے جو عالیہ سین دے جنازے تے پردے چ تاخیر کیوں ہو گئی 26-27 سال دا بچہ ہی جوان آئی دوست دی شادی تے گیا بورا حالے دے قریب رات دے وقت حادثہ ہویا ملک جیو دی اتھے ڈیتھ ہو گئی فوت ہو گیا اسی گئے ڈیڈ باڈی لے آئے ساڑھے کول امام بارگاہ غسل دی جگہ بنی ہوئی ہے اسی 5 مرد غسل دیں دے رہے مغرب دی آزان تو پہلے شروع کیتا تے رات دے 11 بج گئے 6 گھنٹے دے بعد میں اس بارگاہ لگے ہوئے علم تلے گیا میں حضرت عباس دے علم نال سجدہ کر کے آکھے غازی آج تھوڑی سین دی غربت سمجھ آئیے جیڑا جنازہ زخمی ہوئے او دی تجہیز و تکفین تے وقت دیر مرحبا مرحبا بیٹھ کے قبلہ نیاز حسین چہرے دا پرسہ کرن والے بیٹھ کے عبادت دا برآمدگیاں حسین پھر جیوں دل کرے انج اٹھ کے ماتم کر دے رونا میں شاہ صاحب دی منت کی تھی اس دفعہ برآمدگی کوئی نہ میرے تے ہوئے ڈھیر ساری جو انہیں انتے سارے کمال مدائن انہاں دے ذمہ لاؤے مالکان دے زیارتان دی تو انہوں زواری کریں دے بھی روین مسائب پر ہو گیا چھڑ جاواں تو مجلس مکمل ہے ایک من دسو تجہیز دے بعد ضرورت کیوں دی ہے غسل دے بعد کفن میرے بزرگاں دا جملہ ہے میں واجباً پڑھدا تھی امیر دی ہوئے بھاویں غریب دی 2 چیزاں پہ کیاں تو منگ کے لیندی ہے جیندے ہیں عید مر گیا سیدزادہ کفن دیاں بہنا بھراوانو عید معاف کر دیں دیاں میں ممبر تو 8-9 سال تو منت کرداں بھاویں ناراضی ہوں میں عید والے دن بہن دے دروازے تے ضرور کیا کر امیر گھر دی نو ہوئے تے بھرا مزدور ہوئے عید دے دن بہن دی نگاہ انتظار بھرا دے راتے ہوندی ہے غریب مزدور بھرا کروڑا پتی بہن دے گھر ٹور جاوے نا عید دیون لگے تیری اس بارش حال وسدی ہانج دی قسم ہے ہاتھ نب کے وکھرا لے جاسی بھرانو اکسی تو نہ دے میں کولوں وکھیسا میں نے بھرا عید دے گیا میں جان دیاں تو غریب عیدہ معاف کر دیں دیاں کفن معاف نہیں کر دیاں کائنات تے ہکو بہن آئی علی زین العابدین دی زخمی کرنا علی بہن جائے رات روندے ویر نو آکھیا خون نہ رو میں کفن نہ منگ دی رات نہ مرحبا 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 جرکم اللہ مہربانی کر یار اج آکھے تو تھوڑی جی مہربانی کر چاہ اے ہاتھ بدی کھلوتا مائک سلاون دی کوشش کر ہون تے میں اندی پڑھ دے ماں بھئی جتھوں بھرا دے عید دے کپڑے آیا جنت دے نواباں دی بہن آئی اتھاؤں بہن دا کفن آ گیا مجلس دا مقصد ہوندہ عبادت ازاداری اکھ دی سیدھے دی ہاتھ دی وہ تکمیل ہو گئی تے میں اتھے ہی اوکھی انگلنا چھڑ کے نتیجہ پیا دینا شرک پر اعلان ہوئے جو سڑک تے کسے مسافر دا جنازہ ہے جدید دورے چی شناخت نہیں ہوئی کون ہے غسل کفن ہو گیا آؤ جنازہ پڑھو بھائی جان اسے اڈے دے آبادی دے 20-50 بندے ٹور جاسن جو جنازہ نہیں بھی پتہ کہندہ ہے تے آؤ پڑھا بھی ہے اللہ دی کائنات دے وڈے امیر دی دھیدہ جنازہ ڈھلی رات لے اکلے سجاد پڑھاونا لے تے پیچھے ایک باکر پڑھانا لے آفرین مرحبا اجرکم اللہ نماز جنازہ مک گئی تے او دے بعد لے جنائی قبر تک جنازہ 11-12 سال میں پڑھ رہا جنت دا پلنگ آیا شیعہ میانی ملتان وڈے تھلے 12 ذی الحج میں ای شہادت پڑھی میں ممبر چھڑیا آگا نسیم عباس دی قبر تے رحمت ہوئے ویل چیئر تے روندے بیٹھے ہیں بھائی جانوں نے میرا ہاتھ پکڑ کے کیا بیٹا آج دے بعد میں حکمن بھی آتا قیمتی پلنگ نہ پڑے بچے آندن سنی آندر انہوں نے غلط فہمی ہو سی امیر دی دھی آئی امیر دی نو آئی کوئی قیمتی پلنگ آئے ہو سی میں سید زامنہ جتھے پڑے انجائی پڑے کوئی پلنگ نائی 18 بھراواں دی بہن جعفر تیار دی نو علی دی دیدہ جنازہ چانستے شام دے جنگل چو سجا 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں اتھے زخمی جنازہ مرحبا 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 عظم اللہ اجورکم یا سیدہ یا سیدہ
ہوں تے پلنگ باقی 2 منٹ پڑھتا رہا بھائی جان ہوں تے اجازت ہوں تے 2 منٹ پلنگ پڑھتا رہا جنازہ کتنے بندے چاندے 4 مرد بھائی جان حکم ہے جنازہ چامنا لے تو نحیف بیمار کوئی نہ ہوئے یہ چامن کمزور اتھے 4 ٹوریاں ایک شہید ہو گئی سجاد علی زین العابدین جنازہ چامن دی تیاری کی تھی دمشق دی مسجد جو آواز آئی اشہد انہ محمد الرسول اللہ جنازے دے پلنگ نو ہاتھ رکھ کیا دن نانا امت نو آکھ یا تواڈے نا دیاں آزانہ نہ دے میں یا تواڈیاں دھیاں نو نہ مارے میں صدقے ہو جاواں میں 1000 زندگی قربان کروں اتھے 4 ٹور آئے ہیں ایک شہید ہوئی پیچھے 3 بچ گئے شروع پڑے آئی 2 بے موسم بڑھڑے ایک موسم دی ضعیفہ جتنے سادات ہو تو اپنی پاک دادی دا واسطہ ہے بھولیا نہ کرو جدن حضرت فضا دا ذکر آوے جناب فضا تے سلام کیتا کرو بلکہ میں تو بابا درانہ روزانہ ایک واری شام علموں کر کے سادات فضا دا شکریہ ادا کیتا کرو سادات دیاں نسلہ حضرت فضا دیاں مقروض علی زین العابدین دی اکھاں دا خون ودیا تے اپنی چادر نال صاف کر کے آدھئے تاں رو پہ ہیں چوان آلہ کوئی نہیں جی اماں کون چو ویسی منہ چم کے آدھئے بس اتنا دا سراندی پیو پتر چالے سو میں صدقے ہو جاواں جی دادی وط رو نہیں پچھلے 2 پاوے جانن تے میں کلی ضعیفہ جانا سراندی پیو پترہ چاہیا پواندی حضرت فضائی کلیاں چاہیا تے وین کیتے آج مدینہ ہویا تیرے مرن دا مول پویا آج تیرا اکبر ہویا تن ماد نال پردے علی کبر اچ دفن کریا آئے کر دیا نا تھکن والے اکبر دا نام آیا علی زین العابدین رک گئے ساد ماریا نے اکبر پالن علی ماں شام دے باروں مر گیا آ میرے نال جنازہ چوا میا چوا منالا کوئی نہیں ساد مکن دی دیر آئی او غریب علی دی تھی ماما بہنا بیٹیاں دی دنیا تو ٹور ونجے پہلی اطلاع پیکیاں نویں دی ہے پتر نصیبوں نے بھائی جان تے دعا منگی کرو شاءاللہ دیاں اوکھیاں کسے دی نہ ہوئن اللہ نہ کرے جے دی اوکھی ہوئے شاءاللہ پیکے وسدے ہوئن ساد ایک آئی تے پیکے ہر پاسے آ گئے کوئی نجفی چوں کوئی کوفے چوں کوئی کربلائی چوں بھائی جان کوئی مدینے چوں کوئی کہیں جنگالی چوں پھر فطرت ہے جدہ سجن اکٹھے ہوئیں تا جنازہ رکھ دویندہ ہے ہون جو آئے نمو ویکھن جنازہ زمین تے رکھی گیا آسے پاسے سجن رومن رکھ گئے پاسے نالو آواز آئی سجاد میدہ علی بابا سجاد ایک باری اجازت دے تو پیچھے ہٹ جا میں دینال کوئی گال کرنی ہے سجاد نو پیچھے ہٹا کے علی اگے چھکے ہیں انہیں چاکھاں جنت چوائے ہو یا کفن سار تو ہٹا کے دیدہ سار چوم چوم کے علی رو رو کے پہ پوچھ دینے ویر دی زندگی ویچ تیرا فلک نے فلک نے میں سکدہ ٹریاں میرے نال لایا کی میں بولیے نال شرابی دے صدقے میں صدقے ہو جاما پھر جنازہ لہایا نے کبریچ اگے وڈا علی بولے آئی ہون چھوٹا علی جان پہنا اکھیں دی رات واد پہیتے سجاد پھپھی تم معافی مانگے پیا دین رہیے اج بازاران دے آج تیری منت کریں دا کرو ماتم اج بازاران دے آج تیری منت کریں دا بہن دور بھراواں پیا جنگل وچ دفنیں دا آج پہ کے وسدے ہونی آج تیرا غازی ہوئے